یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ آفاق ہاں کر دیتا میرے بتا ورزیدہ گسیار خوبا دیدہ لیکن تو چیز ہے دیگری کر شک نمائی کلام پہ پڑھتا یہ سب کن کے پڑھتا سب کے کیونکہ میرے دوست دور دراز اتنا نام نہیں پتہ جب پتہ سارے آکر غلامان نہیں پتہ مصطفیٰ سبحان اللہ غلامان دیتا بکھر مقام غلامان دیتا بکھر مقام پڑھ دے نبی تے جو درود و سلام انہاں عاشقاں دے محمد تشریف لیا انہاں غلامان دے توکھرے مقام پڑھ دے نبی تے جو درود و سلام انہاں عاشقاں دے ویڑے محمد تشریف لیا اس گل دے گل نکل بڑی سبحان اللہ ایک پیالہ پیوی 70 صحابہ سبحان اللہ ایک پیالہ پیوی 70 صحابہ سب نو پلاون والا زہرا دا بابا ایک پیالہ پیوے 70 صحابہ سب نو پلاون والا زہرا دا بابا زہرا دا بابا او لنگر نہیں مکنا او لنگر تے نہیں مکنا جنوں مصطفیٰ خود ونڈاوی او لنگر تے نہیں مکنا جنوں مصطفیٰ خود ونڈاوی ہر عاشق دے ویڑے محمد تشریف سبحان اللہ اپنے غلام دا رکھ دا خیال اپنے غلام دا رکھ دا خیال اپنے قدم رکھ دا سنبھالے
رکھدا سنبھالے کر شریف شریف سبحان اللہ کلام کے لئے میں لکھا نہ چیز کاک ہی نہیں نا میں تو سبق کھڑا سنے نا اپنے غلام داؤں رکھدا خیالے اپنے گداونوں رکھدا سنبھالے رکھدا سنبھالے جانے او ہر دی بولی جانے او ہر دی بولی جتھے جتھے کوئی علاوے جانے او ہر دی بولی جتھے جتھے کوئی علاوے ہر عاشق دے محمد تشریف کیا بات ہے ایسی شیر دے گا اللہ ہی تمہیں ایک قدر یہ کلام پڑھتا سبحان اللہ روزے نمازاں حجاں بعدچ پوچھی سن روزے نمازاں حجاں بعدچ پوچھی سن ترے سوال تیری قبر جتھی سن قبر جتھی سن حسن حسین دا نانا اتھے بھی آکے تینوں بچاوے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری ناکار مصطفیٰ روز نمازاں شاید بندے ہو تو میں تک اتنے جلی کھاری لیکن ایسے دور دے 170 میں نہیں لکھی جس ویلے سرکار دی کرم نوازی ہوئی میں کسی کرام بس لگے پڑھی روز نمازاں حجاں بعدچ پوچھی سن ترے سوال تیری قبر جتھی سن قبر جتھی سن حسن حسین دا نانا کہ تینوں بچاوے حسن حسین دا نانا اتھے بھی مقصد آمن دا ذرا سوچتا سی انسان اس دیس تے بیس ہزار تریو دیسی یار بگانا بیٹھا جنت ویچے پانچ تن دا نوکر جگ آنکھے ہی بہلول دیوان دل پڑے